السلام علیکم، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ عمران خان دا 22 فروری توں جیل بھرو تحریک شروع کرن دا اعلان۔ پاکستان دے سابقہ وزیراعظم عمران خان نے بدھ 22 فروری توں جیل بھرو تحریک دا اعلان ویڈیو لنک راہیں اپنے روز دے کسب دوران کردے ہویاں اپنی پارٹی نوں آکھیا، تیاری پھڑ لو۔ عمران خان نے آکھیا، جیل بھرو تحریک لاہور توں شروع کیتی جاوے دی، فیر پاکستان دے ہر وڈے شہر وچ جیلاں بھریاں جان دیاں۔ اوہناں آکھیا، میں اوہناں سارے لوکاں نوں شکریہ آکھنا جنہاں نوں پتہ لگا کہ مینوں پھڑن آ رہے نیں تے اوہ ساری رات میرے گھر دے موہرے اکٹھے ہو کے تے نعرے ماردے رہے۔ پر میں اوہناں نوں کہنا واں کہ گرفتار ہونا کوئی وڈی گل نہیں اے۔ اسی اینیاں گرفتاریاں دیاں گے کہ ایہناں کول جیلاں وچ تھاں ہی نہیں رہنی۔ پی ٹی I دے چیئرمین نے آکھیا کہ اساں اپنی مرضی نال پنجاب تے کے پی دیاں اسمبلیاں تروڑیاں تاکہ کوئی غیر جانبدار سرکار آوے، پر ساڈے مخالفاں نوں ہی اتے بہا کے سانوں ہراساں کیتا جا رہیا ہے۔ عمران خان نے ایہہ وی کہیا کہ لاہور ہائی کورٹ دے چیف جسٹس دے جوائی علی ساہی واسطے پہلاں اک بندہ پھڑ کے اوہنوں کھل چاڑھی تے اوہدے راہیں مقدمہ بنایا۔ ہن نیب دے راہیں اوہنوں طلب کیتا جا رہیا ہے۔ عمران خان نے کہیا، جدوں اعظم سواتی نوں پھنڈیا جا رہیا سی تے نال اوہنوں آکھیا جا رہیا سی کہ عمران خان نوں دسیں کہ تہاڈے نال وی انج ہی ہووے دا۔ اگے آہندے نیں، میں اپنے اتے ہون والے حملے دا پہلاں دسیا وی سی، پر جنہاں حملہ کیتا اوہ تخت اتے بیٹھے ہوئے سن، جنہاں وچ اک ڈرٹی ہیری سی، دوجے پاسے رانا ثناء اللہ تے شہباز شریف سن۔ راکھی سرکار دا کم چوناں کروانا ہوندا ہے، پر ایہناں تے آ کے سب توں پہلاں جے I T بدلی۔ چیتا رہوے کہ ایسے مہینے دی 4 تاریخ نوں عمران خان نے جیلاں بھرو تحریک شروع کرن دا اعلان کردے ہویاں اپنی پارٹی دے کامیاں نوں آکھیا سی کہ بھن تروڑ توں بجائے جیل بھرن دا ایہناں دا شوق پورا کراں دے۔